الحمدللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وتلک الایام نداولها بین الناس صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا شفیع المذنبین مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضی یا واسع الکرم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم فخر بنی آدم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شاہ والا حشم عارفی کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اج دی محفل پاک سالانہ پروگرام ماہانہ پروگرام 11ویں شریف اور حضرت سیدنا غوث اعظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ دی بارگاہ وچ نظرانہ محبت پیش کرن دے واسطے ماشاءاللہ اسی اس مسجد وچ بیٹھے ہوئے ہیں. اللہ پاک ساری حاضری قبول منظور فرمائے اور جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دی توجہ اللہ تعالیٰ سب دی طرف مبذول فرمائے اور جناب غوث پاک رحمت اللہ علیہ دے فیض و برکات دے نال اللہ تعالیٰ ساریاں دیاں چوریاں بھرپور فرمائے. جنہ دوستاں نے بزرگاں نے نوجواناں نے دوست احباب نے ختم پاک دا اہتمام انتظام کیتا ہے اور محفل پاک وچ خود بھی شریک ہوئے نے دوجے ساتھیاں نو بھی شریک ہون دی دعوت دیتی ہے. اللہ پاک محفل پاک سجان والیاں نو اور محفل پاک وچ آن والیاں نو اور جناب مولانا علامہ قاری محمد ارشد چشتی قادری صاحب اللہ تعالیٰ انہاں دی محنت نو بھی اپنی بارگاہ چ قبول منظور فرمائے اور خدا تعالیٰ انہاں نو اور انہاں دے معاونین نو دوست احباب نو اللہ تعالیٰ دونوں جہاناں وچ عزتاں تے کامیابیاں عطا فرمائے. قرآن پاک اللہ تعالیٰ دی لارد کتاب دے وچ خدا تعالیٰ دی ذات بابرکات نے ارشاد فرمایا ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. زندگی دے وچ دن رات صبح شام یہ جڑے لمحات نے یہ بندے اتنے پھرتے رہتے ہیں گردش کرتے رہتے ہیں یعنی کدی دن آ جاتا ہے کدی رات آ جاتی ہے کدی صبح تو کدی شام. ایسے طرح بندے دی زندگی وچ نشیب و فراز آتے ہیں کدی اوکھا ویلا آ جاتا ہے تو کدی سوکھا ویلا آ جاتا ہے کدی پریشانی آ جاتی ہے کدی فراوانی آ جاتی ہے کدی تنگ دستی آ جاتی ہے
اور کدی فراخی دے دن آ جاندے نے. بندے دے اوتے ہر قسم دا وقت آندا وے, ہر بندے اوتے ہر قسم دا وقت آندا ہے. اگر کوئی فقیر ہے تے کدی کدی او دے اوتے امیراں والا ویلا بھی آ جاندا ہے. اگر کوئی وزیر ہے تے او دے اوتے کدی فقیراں والا ویلا بھی آ جاندا ہے. کدی شاہ بھی بن جاندا ہے, کدی گدا بھی بن جاندا ہے, کدی اچا بن جاندا ہے, کدی نیواں بن جاندا ہے. یہ سب کچھ اللہ رب العالمین دی طرفوں امتحان دی شکل وچ ہے. خدا تعالیٰ دی ذات بابرکات جنوں چاہے نواز دے. ان اللہ علی کل شیء قدیر. اللہ رب العالمین دی ذات بابرکات جہدے ہوتے جس طرح دا ویلا لیانا چاہے بطور امتحان لے آندا وے. دیکھو نا, ایک وقت ایسا بھی سی حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو مکے شریف دیاں گلیاں بازاراں وچ مجھ دی گل وچ رسی پا کے کافر لوگ جڑے سن گھڑیسدے سن. کدی چابک وجدے نے, کدی سیخاں وجدیاں نے, کدی کوڑے وجدے نے, کدی سزاواں ملدیاں نے پیاں, کدی امیہ نامی کافر دے ڈنڈیاں دی دڑیں دڑیں دی آواز آندی ہے, کدی اس طرح دا جبر و تشدد ہوندا ہے. لیکن ایک ویلا ایسا بھی آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نگاہ کرم اور حضور دی نسبت دی برکت نال اللہ رب العالمین دی ذات نے جناب بلال حبشی نو خانے کعبے دی چھت دے اوتے سوار ہون دا شرف بھی عطا فرما دیتا. کدی اوکھا ویلا تے کدی سوکھا ویلا, کدی بندہ اچا ہو جاتا ہے, کدی بندہ نیواں ہو جاتا ہے. یہ سب اللہ تعالیٰ دی ذات بابرکات دی طرفوں بطور امتحان یہ ویلے آندے نے. تفسیراں چاہتا ہے کہ حضرت سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام نو جدوں وزیر اعظم بنان دی ضرورت پیش آئی, پرائم منسٹر بنان دی ضرورت پیش آئی, اس وقت الیکشن تے ہوندے نہیں سن, ووٹ تے پیندے نہیں سن. اللہ دی ذات بابرکات دی بارگاہ چ عرض کیتی, یا پروردگار عالم مینوں پرائم منسٹر دی ضرورت ہے, مینوں وزیر اعظم دی ضرورت ہے, کہ میں کس بندے نو اپنا وزیر اعظم بناواں. خدا دی ذات بابرکات نے فرمایا, اے پیارے یوسف, صبح جس وقت تو سیر دے واسطے باہر نکلو تے سب تو پہلے تہاڈی نظر جس بندے اتے پوے تسی انہوں اپنا وزیر اعظم بنا لو. جناب یوسف علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے فرمایا, تفسیراں چ روایات موجود نے کہ جناب یوسف علیہ الصلوۃ والسلام نو خدا نے فرمایا کہ جدوں تسی صبح سیر کرن دے واسطے باہر نکلو تے جس بندے اتے سب تو پہلی تہاڈی نظر پینی ہے اس بندے نو تسی اپنا وزیر اعظم بنا لیا. جناب یوسف علیہ الصلوۃ والسلام باہر نکلے سیر کرن دے واسطے تے سب تو پہلے نظر پئی اس بندے اتے جڑا رات نو جنگل دے وچ بیابان جنگل دے وچ لکڑیاں کٹھیاں کردا سی پیا, اور لکڑیاں کٹھیاں کر کے دی پانڈ بنا کے دا گٹھا بنا کے سر دے اوتے رکھیا تے جناب یوسف علیہ الصلوۃ والسلام دی نظر پی گئی او دے اوتے. جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے دوروں آواز ماری, اللہ تعالیٰ دے بندے ادھر آ. جناب یوسف علیہ الصلوۃ والسلام دی آواز تے لبیک کہندا ہویا او بندہ جدوں حاضر خدمت ہو گیا, حضور میرے لائق حکم ہوے تسی بلایا. جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا, آج تو لے کے تو میرا وزیر اعظم ہے. وہ بندہ حیران پریشان کہندا میں تے کروں لکڑیاں کٹھیاں کرن واسطے نکلیا, یہ لکڑیاں میں کٹھیاں کرنیاں نے, انہاں دا بالن بنانا ہے, جا کے میں بالن بیچنا ہے, اپنی بیوے بچیاں دے واسطے میں روزی کمانی ہے. میں تے لکڑیاں کٹھیاں کرنا وا پیا, میں تے لکڑا ہارا وا تے تسی فرما دیو میرا وزیر اعظم. نہ مینوں کوئی قانون ہوندا ہے, نہ مینوں کوئی کلیہ ہوندا ہے, نہ مینوں کوئی فیصلہ کرنا آندا ہے, نہ مینوں وزارت کرنی آندی ہے, نہ مینوں صدارت کرنی آندی ہے, نہ مینوں قیادت کرنی آندی ہے. مینوں سیٹ دے اوتے بٹھا دو گے, جدوں مینوں آندا جاندے کچھ نہیں تے میں کی کراں گا, کس طرح میں حکومت کراں گا, کس طرح میں حکمرانی کراں گا, کس طرح میں قانون چلاواں گا, کس طرح میں اے وزارت دے فرائض انجام دواں گا. جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا, تینوں کچھ آندا ہے یا نہیں, تو کچھ جاننا وے یا نہیں جاندا, لیکن وزارت عظما دے واسطے تینوں منتخب کر لیا گیا. اگو جدو اللہ والیاں دی نظر ہو جاوے, سبحان اللہ, جدو اللہ والیاں دی نگاہ ہو جاوے تے پھر کھوٹے سکے بھی کھڑے ہو جاندے نے. جنہاں نوں کچھ نہیں بھی نہ ہوندا انہاں نوں بھی آن لگ پیندا وے. اے ضمن چ گل آ گئی حضرت
حبیب کبریا علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نے ارشاد فرمایا، اے صحابی تو صبح اٹھ کے فلانے ملک وال جانا ہے، تو روم وال جانا ہے، تو فارس وال جانا ہے، تو فلانے ملک وال جانا ہے، فلانے ملک وال جانا ہے، اور انہاں ملکاں دے بادشاہاں نو تسی جا کے دعوت توحید و رسالت دینی ہے، دین دی جا کے تسی دعوت دینی ہے۔ صحابہ کرام نے جنہ ملکاں وال جانا سی انہاں ملکاں دیاں بولیاں نہیں آندیاں، صحابہ کرام نو بولیاں آندیاں سن صرف عربی، تے جنہ وال جانا سی انہاں چ کوئی فارسی جاندا سی، انہاں وچوں کوئی رومی جاندا سی، انہاں وچوں کوئی عبرانی جاندا سی، انہاں وچوں کوئی فلانی بولی جاندا سی، کوئی فلانی بولی جاندا سی۔ جس طرح ملک مختلف سن اس طرح زباناں بھی مختلف سن۔ تے صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ جنہ ملکاں والا اسی جانا ہے انہاں ملکاں دے بادشاہاں دے نال اسی جا کے مذاکرات کرنے نے، انہاں نوں ساڈی بولی نہیں آوے گی تے سانوں انہاں دی بولی نہیں آوے گی تے کس طرح اسی مذاکرات کران گے؟ مذاکرات تاں ہی کیتے جاندے نے نا ساڈی سمجھ انہاں نوں آوے تے انہاں نوں ساڈی سمجھ آوے، اسی کی کہندے آ پئی تے او کی کہندے نے پئی، او سوال کرن گے سانوں سمجھ نہیں آوے گی، اسی سوال کران گے انہاں نوں سمجھ نہیں آوے گی، مذاکرات کیویں ہون گے؟ جدوں مذاکرات کامیاب نہ ہون گے تے پھر دعوت توحید و رسالت اسی جا کے کیویں انہاں نوں دواں گے؟ کس طرح انہاں نوں اسی گائیڈ کران گے؟ کس طرح انہاں نوں اسی قائل کران گے؟ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے گل ہے یا رسول اللہ، ہاں اے گل ہے۔ فرمایا جاؤ جا کے سوو، صبح ہوئے گی تے پھر ویکھی جاوے گی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے حکم کے مطابق صحابہ کرام چلے گئے، اپنے اپنے گھروں جا کے سو گئے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ کرام کی طرف باطنی طور تے اس طرح توجہ فرمائی، اس طرح دی توجہ فرمائی، اس طرح دی توجہ فرمائی کہ صبح جس صحابی نے جس ملک وال جانا سی صبح اٹھدیاں ساری اس صحابی نو اس ملک دی بولی خود بخود آن لگ پئی ہے، خود بخود آن لگ پئی ہے۔ جنہیں روم وال جانا سی انہوں رومی آن لگ پئی ہے، جنہیں فارس وال جانا سی انہوں فارسی آن لگ پئی ہے، جنہیں جس ملک وال جانا سی اس صحابی نو اسے ملک دی بولی آن لگ پئی ہے۔ انہاں بولیاں دی انہاں زباناں دی کوئی گرامر نہیں پڑھی، کوئی صرف ناو نہیں پڑھی، نہ فارسی دی صرف نہ پڑھی ہے، نہ اردو دی صرف نہ پڑھی ہے، نہ رومی دی صرف نہ پڑھی ہے، کسے بولی دی گرامر پڑھی نہیں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے باطنی ایسی توجہ فرمائی کہ صحابہ کرام نو صبح اٹھ کے ویکھیا کہ جس صحابی نے جس ملک وال جانا سی اس ملک دی اس صحابی نو بولی خود بخود آن لگ پئی۔ اینو کی کہندے نے؟ اینو کہندے نے علم وہبی۔ علم ایک علم کسبی ہوندا ہے، ایک علم وہبی ہوندا ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے کچھ صحابہ کرام نو علم وہبی عطا فرمایا تے کچھ صحابہ کرام نو علم کسبی عطا فرمایا۔ جہے صحابی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہو کے زانوے تلمذ طے کر کے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ گوڈے مودے مار کے اور حضور دی کلاس وچ بیٹھ کے قرآن پاک دا علم سکھ دے رہے اور حدیث پاک دا علم سکھ دے رہے، کتاب و حکمت دا علم سکھ دے رہے، خدا تعالیٰ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے مدرسے دے وچوں انہاں نوں علم کسبی عطا کیتا گیا۔ اور جڑے صحابہ کرام ٹائم چنالدا اینے پڑھے لکھے نہیں سن، جنہاں نوں اینی تعلیم نہیں سی ہوندی، جنہاں نوں اینی پڑھائی نہیں سی آندی یا اینا علم نہیں سی جنہاں سے کیا یا جنہاں دی زبان کچھ تتھاندی سی، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے انہاں نوں علم وہبی عطا فرمایا۔ اور اس اپنا گل دی وضاحت دے واسطے بخاری شریف دی حدیث پا کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے عرض کیتی یا رسول اللہ میں تواڈے کولوں بڑیاں گلاں سننا وا، بڑیاں حدیثاں سننا وا، بڑے مسئلے سننا وا، پر مینوں یاد نہیں رہندے، حالانکہ سارے صحابہ نال ٹائم میں زیادہ دینا وا، صبح بھی تواڈی بارگاہ چ حاضر رہنا وا، شام نو بھی تواڈی بارگاہ چ حاضر رہنا وا، دنے بھی تواڈی بارگاہ چ حاضر رہنا وا، رات نو بھی تواڈی بارگاہ، سارے صحابہ نالوں زیادہ ٹائم میں تواڈی بارگاہ چ دینا وا، لیکن میرا حافظہ اتنا کوئی کمزور ہے، میری یاد یعنی نہیں کوئی کمزور ہے کہ میں تواڈے کول گلاں بڑیاں سننا وا پر یاد نہیں رہندیاں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ابو ہریرہ اپنی چادر وچھا لو۔ حضور علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا؟ اپنی بخاری شریف دی حدیث پا کے اپنی چادر وچھاؤ۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں حکم ارشاد فرمایا جناب ابو ہریرہ نے اپنی چادر وچھائی
نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے 3 بک غائبانہ طور تے جناب ابو ہریرہ دی جھولی وچ پا دیتے، اس طرح کر کے 3 بک، نظر کچھ بھی نہیں ہوندا پیا، ہاتھاں وچ بکاں وچ نظر کچھ بھی نہیں ہوندا پیا۔ بخاری شریف دی حدیث پاک کے حضور علیہ الصلوۃ والسلام نے اس طرح کر کے 3 بک ابو ہریرہ دی چادر وچ پائے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ہاتھ خالی نے، لیکن حقیقت وچ غور کیتا جائے کہ اعلیٰ حضرت امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے خالی ہتھاں دے بارے ایک شعر ارشاد فرمایا وے، اگو دیکھو صحیح کہ حضور دے خالی ہتھاں وچ کی ہے۔ آپ فرماندے نے کہ مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں، مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں انہیں کے خالی ہاتھ میں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ مینوں خدا تعالیٰ نے سرخ و سفید خزانے دیاں کنجیاں عطا فرما دیتی ہیں۔ سرخ خزانے تو مراد سونا میں تے سفید خزانے تو مراد چاندی۔ حضور علیہ السلام نے فرمایا کہ مینوں خدا تعالیٰ نے سارے سونیاں دے خزانے تے ساری چاندی دے خزانیاں دیاں کنجیاں عطا فرمائیاں نے۔ اور ایویں دی گل نہیں، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اگر چاہواں نا اے پہاڑ جڑے نے، اے پہاڑ سونے تے چاندی دے پہاڑ بن کے میرے پیچھے پیچھے ٹرن۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے جو فرمایا حق ہے، سچ ہے۔ آج 1400 سال تو بعد بھی اگر سروے کیتا جاوے جنہ پہاڑاں وال حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا نے کہ اے پہاڑ سونے دے چاندی تے بن کے میرے پیچھے پیچھے چلن لگ پے، آج 1400 سال تو بعد جا کے ویکھو انہاں پہاڑاں وچ سونے دی بھی کان نکلدی پئی، چاندی دی کان نہیں نکلدی۔ یہ حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے اللہ تعالیٰ دی عطا ہے، انا اعطیناک الکوثر۔ گل بڑی دور چلے گئی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا صبح ہوئے گی ویکھی جائے گی، تو صبح اٹھے تو ویکھیا کہ جس صحابی نے جس ملک وال جانا سی اس ملک دی بولی آ گئی۔ اللہ والے دی جدوں نظر ہو جاوے نا تے پھر خدا تعالی ان پڑھاں نوں علم وہبی عطا فرما دیندا۔ تو جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو میرا وزیر اعظم ہے۔ حضور میں تے کچھ جاندا، فرمایا اس طرح کہ تو میرے وزیر اعظم ہے۔ اور اسے روایت چاہتا ہے صحابہ کرام علماء کرام نے اس چیز تے ریسرچ کی ہے کہ حضور علیہ کہ حضرت سیدنا ابو ہریرہ نے نا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے اور اللہ تعالیٰ نے اس بندے نو وزیر اعظم کیوں بنایا؟ ایک وقت وہ ایسا سی، ایک وقت ایسا سی بچہ سی 6 مہینے دا سی، 6 مہینے دا تے پنگوڑے وچ لیٹیا ہویا سی، بولو پنگوڑے وچ لیٹیا ہویا سی تے 6 مہینے دا بچہ سی۔ وہ حضرت سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام دے اوتے تہمت لگ گئی۔ جدوں آپ 7ویں کوٹری وچوں 6ویں وچ آئے، 6ویں وچوں 5ویں وچ آئے، 5ویں وچوں چوتھی وچ آئے، چوتھی وچوں تیسری وچ آئے تے تیسری وچوں دوسری وچ آئے، دوسری وچوں پہلی وچ آئے تے پہلی کوٹری وچوں دوڑ کے بھج کے باہر نکلے۔ اس تو پہلے خدا تعالیٰ نے فرمایا پیارا یوسف اتوں بھجنا نسنا دوڑنا تیرا کام ہے، دروازے کھولنا میرا کام ہے۔ باہر نکلے تو زلیخا نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام کے اوپر الزام لا دیتا۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تے اس طرح دا بندہ نہیں، خدا تعالیٰ دی ذات بابرکات نے مینوں نبی بنایا ہوئے تے نبی دے بارے اس بدفعلی دا تصور بھی نہیں کیتا جا سکتا۔ آخرکار معاملہ طے ہویا وشاہد شاہد من اہلہا، وشاہد شاہد من اہلہا، جناب یوسف علیہ الصلوۃ والسلام دی پاکیزگی طہارت اور پاک دامنی دی گواہی دیتی کنے؟ وشاہد شاہد من اہلہا، اس گھر دے وچوں گواہی دین والے نے گواہی دیتی۔ وہ گواہی دین والا کون سی؟ وہ 6 مہینے دا بچہ سی جڑا یہ بول بھی نہیں سی سکتا، لیکن خدا تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا اے پیارے یوسف اے جس بچے نے
تیری پاک دامنی دی گواہی دیتی ہے ایک وقت ایسا آئے گا اینو ہی میں تیرا وزیر اعظم بنا دواں گا۔ ایک وقت وہ سی جدو بچہ سی 6 مہینے دا سی تے گواہی دیتی، ایک وقت وہ سی جدو اپنے ماں پیو دا محتاج سی، ایک وقت وہ سی جدو روٹی نہیں سی کھا سکتا دودھ پیندا سی، اور ایک وقت وہ سی کہ جس طرح ماں پیو کردا سی اس طرح بچے نو کرنا پیندا سی۔ لیکن خدا دی ذات بابرکات نے اللہ دے نبی دی عزت دا تحفظ اور دفاع کرن دی برکت نال خدا تعالی دی ذات بابرکات نے ایک وقت ایسا آیا اسے بچے نو وزیر اعظم بنا دیتا۔ یہ وقت ہی گل ہوندی ہے، کدی کوئی ویلا آ جاتا ہے کدی کوئی ویلا آ جاتا ہے۔ دیکھو نا سلطان محمود غزنوی دا ایک وزیر سی جہاں نام سی ایاز وہ نام سی۔ جدو ایاز وہ وزیر بنیا نا ایک دن ایسا آیا اس دن ان خیال آیا ہو میں تے ہن کتنے آ کے بہ گیا ہاں۔ انہیں ایک کمرہ ایک منتخب کیتا، روزانہ اس کمرے چ جاندا ہے، دروازہ کھول دے تالا کھول دے اندر جا کے 5 منٹ بہ کے واپس آ جاتا۔ 1 دن 2 دن 3 دن 4 دن 5 دن 6 دن 7 دن ہفتہ 2 ہفتے اس طرح گزر گئے۔ جو دوسرے لوگ سن وہدے سن روزانہ نہ کچھ اندر لے کے جانا تے نہ اندروں کچھ لے کے آتا، کوئی کام بھی نہیں کوئی وجہ بھی نہیں کوئی حکمت بھی نہیں اندر جان دی۔ اے ایاز اندر جانا تے کی کردا جا کے انہوں نے پی گیا شک، انہوں نے ہو گیا ڈاؤٹ، انہوں نے پی گیا شبہ، یہ کی معاملہ کی بن گیا؟ یہ اج ہفتہ 2 ہفتے ہو گئے روزانہ اندر جانا ہے، کچھ لے کے بھی نہیں جانا تے کوئی اندروں لے کے بھی نہیں آتا، کردا کی ہے جا کے؟ ہونا ہوئے ایسا نہ ہوئے کتنے کوئی منصوبہ نہ جا کے بنا ہوئے۔ انہوں نے بادشاہ دے اگے شکایت کر دیتی۔ بادشاہ نے ایاز نو بلایا، بلا کے پوچھا ایاز تسی فلانے کمرے سے جاندے ہو؟ جی جانا وا۔ یہ 2-4 دنوں تو نہیں بلکہ 2-4 ہفتیاں تو جا رہے ہو؟ آخے ہاں جانا وا۔ کچھ لے کے جاندے ہو؟ آخے جی نہیں۔ اندروں کچھ لے کے آندے ہو؟ آخے جی نہیں۔ پھر کردے کی ہو کی لین جاندے ہو تو تہاڈے جان دی وجہ کی ہے؟ انہاں لوکاں نوں شک پی گیا کتنے جا کے تسی ہور کوئی منصوبہ نہ بناندے ہو، یہ معاملہ کی ہے تہاڈا اندر جان دا؟ جدوں کوئی کام بھی کوئی نہیں، کوئی لے کے نہیں جاندے ہو، کوئی اندر کوئی لے کے چیز بھی نہیں آندے، اندر لین کی جاندے ہو؟ ایاز نے آخیا بادشاہ سلامت آؤ میرے نال۔ جدوں سلطان محمود غزنوی اپنے وزیر دے نال ٹریا تو اس کمرے وچ آیا، آ کے اس وزیر نے ایاز نے آخیا کہ اے ویکھو بادشاہ سلامت، اے میری کئی پئی ہے، میری کھرپی پئی ہے، میری رمبی پئی ہے، میری داتری پئی ہے۔ ایک وقت ایسا سی میں کھیتی باڑی دا کام کردا سا، میں مالی سا میں کھیتی باڑی دا کام کردا سا تے تسی میرے کو منگیا مشورہ، میں تانوں دتا مشورہ، تسی اس مشورے دے اوتے عمل کیتا، خدا دی ذات بابرکات نے تانوں کامیابی نہیں بلکہ کامیابیاں عطا فرمائیاں سن۔ میرے دیتے ہوئے مشورے دے اوتے تسی عمل کیتا تے اس عمل کرن دی وجہ تو تانوں خدا تعالی نے کامیابیاں عطا فرمائیاں، تے جدوں تانوں کامیابیاں ملیاں تے مینوں مشورہ دین دے وچ تسی انعام ہی دیتا کہ مینوں تسی اپنا وزیر بنا لیا۔ تے میں دل تے خیال کیتا پاویں میں اج وزیر بن گیا ہاں، پاویں میں اج ایک عہدے تے بیٹھ گیا ہاں، پاویں میں اج ایک کرسی تے بیٹھ گیا ہاں، پاویں میں اج ایک وزارت کی کرسی تے بیٹھ گیا ہاں، لیکن میں اپنا ماضی نہیں بھولنا چاہتا، میں اپنا ماضی یاد رکھنا چاہتا ہاں۔ تے میں اپنے ماضی نو اپنے گزرے ہوئے وقت نو یاد رکھن دے واسطے میں اندر جانا وا، اپنی داتری وینا وا، اپنی کئی وینا وا، اپنی رمبی وینا وا، اپنی کھرپی وینا وا تے ویکھ کے میں اپنا پرانا ویلا یاد کر لینا وا۔ جناب یوسف علیہ السلام رج کے کھانا نہیں سن کھاندے ہوندے۔ پوچھا کسی نے پوچھا حضور تسی رج کے پیٹ بھر کے کھانا کیوں نہیں کھاندے؟ فرمایا میں اپنا پرانا وقت یاد کرن دے واسطے گھٹ کھانا کھانا وا، جے میں رج کے کھانا کھا لواں تے مینوں گزرا وقت بھول جاندا ہے۔ اپنا ماضی یاد رکھنا، اپنا ماضی یاد بندہ رکھے گا تے پھر اگوں وہ ویکھے گا کہ میرا اگلا وقت میرا کس طرح دا گزرنا۔ رب یاد جاندا ہے کہ ایک اللہ دا بندہ خدا تعالی دا بندہ ایک چوک وچ بیٹھ گیا، بازار دے چوک وچ بیٹھ گیا یا بازار چ بیٹھ گیا، آندے جاندے بندے نو انہیں تبلیغ کرنی، اللہ تعالیٰ دیاں گلاں دسنیاں، اللہ تعالیٰ دے پیارے رسول دیاں گلاں دسنیاں۔ کولوں دی بادشاہ گزریا، اوے اللہ دیا بندیا کتھے بیٹھا ہے؟ جا کے ممبر تے بیٹھ کے تبلیغ کر، مصلے تے بیٹھ کے تبلیغ کر، مسجد تے بیٹھ کے تبلیغ کر، مدرسے تے بیٹھ کے بچے پڑھا۔ اے کتھے تو بیٹھا ہویا میں؟ تیری اے شایانہ شان نہیں،
ਲੋਕੀ ਇਥੋਂ ਲੰਘਦੇ ਨੇ, ਕੋਈ ਤੇਰੇ ਨਾਲ ਸਲਾਮ ਲੈਂਦਾ, ਕੋਈ ਤੇਰੇ ਨਾਲ ਸਲਾਮ ਨਹੀਂ ਲੈਂਦਾ, ਕੋਈ ਤੇਰੇ ਵੱਲ ਮੂੰਹ ਮੋੜ ਕੇ ਜਾਂਦਾ, ਕੋਈ ਤੇਰੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਜਾਂਦਾ ਵੇ, ਤੇ ਤੂੰ ਜਾ, ਇੱਥੇ ਤੇਰੀ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਨਾ, ਮੈਂ ਇੱਥੇ ਬੈਠਾ ਵਾਂ, ਮੇਰੇ ਬਹਿਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਵੇ, ਮੈਂ ਇੱਥੇ ਇਸ ਵਾਸਤੇ ਬੈਠਾ ਵਾਂ, ਮੈਂ ਬੰਦਿਆਂ ਦੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਨਾਲ ਸੁਲ੍ਹਾ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ ਬੈਠਾ। ਗੱਲ ਸਾਰਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣਿਆ ਜੇ, ਮੈਂ ਬੰਦਿਆਂ ਦੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨਾਲ ਸੁਲ੍ਹਾ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ ਬੈਠਾ ਵਾਂ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਬੰਦਿਆਂ ਦੇ ਨਾਲ। ਇਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਤੋਂ ਲੰਘਦੇ ਨੇ ਨਾ ਪਏ, ਕਈ ਜ਼ਾਕਰ ਲੰਘਦੇ ਨੇ ਪਏ, ਕਈ ਗਾਫਲ ਲੰਘਦੇ ਨੇ ਪਏ, ਕਈ ਨਮਾਜ਼ੀ ਲੰਘਦੇ ਨੇ ਪਏ, ਕਈ ਬੇਨਮਾਜ਼ੀ ਲੰਘਦੇ ਨੇ ਪਏ, ਕੋਈ ਕੀ ਲੱਗਦਾ ਬਦਕਾਰ ਲੰਘਦੇ ਨੇ ਪਏ, ਕੋਈ ਨੇਕੋਕਾਰ ਲੰਘਦੇ ਨੇ ਪਏ, ਕੋਈ ਅਮਾਨਤਦਾਰ ਲੰਘਦੇ ਨੇ ਪਏ, ਕੋਈ ਆਪਣਾ ਖਾਇਨ ਯਾਨੀ ਖਿਆਨਤ ਕਰਨ ਵਾਲੇ ਲੰਘਦੇ ਨੇ ਪਏ। ਮੈਂ ਉਨ ਜਿਹੜੇ ਲੋਕੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਜਿਨ੍ਹਾਂ ਉਤੇ ਨਾਰਾਜ਼ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਮੈਂ ਖੁਦਾ ਤਾਲਾ ਦੇ ਨਾਲ ਸੁਲ੍ਹਾ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ ਬੈਠਾ ਹੋਇਆ ਵਾਂ। ਕਿੰਨੇ ਦਿਨਾਂ ਤੋਂ ਬੈਠੇ ਹੋ? 2 ਦਿਨ, ਬਲਕਿ ਕਾਫੀ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨੇ। ਨਤੀਜਾ ਕੀ ਨਿਕਲਿਆ? ਕਿੰਨੇ ਬੰਦਿਆਂ ਦੀ ਸੁਲ੍ਹਾ ਕਰਾਈ ਜੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਨਾਲ? ਕਿੰਨੇ ਬੰਦਿਆਂ ਦੀ ਸੁਲ੍ਹਾ ਕਰਾਈ ਜੇ? ਆਖਿਆ ਜੀ ਕੁਝ ਬੰਦੇ ਐਸੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਸੁਲ੍ਹਾ ਹੋਈ ਹੈ, ਲੇਕਿਨ ਬਹੁਤੇ ਬੰਦੇ ਐਸੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਸੁਲ੍ਹਾ ਨਹੀਂ ਹੋਈ। ਆਖਿਰ ਕਿਉਂ? ਉਹ ਅੱਲਾਹ ਵਾਲਾ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾਹ ਤੇ ਮੰਨਦਾ ਪਿਆ ਪਰ ਬੰਦੇ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਪਏ। ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਆਈ? ਅੱਲਾਹ ਤੇ ਮੰਨਦਾ ਪਿਆ ਪਰ ਬੰਦੇ ਆਂਦੇ ਨੇ ਜਾ ਜਾ ਕੇ ਬਹਿ ਤੂੰ ਵੱਡਾ ਮੌਲਵੀ, ਵੱਡਾ ਮਸੀਤੜ, ਵੱਡਾ ਮੁਬੱਲਗ, ਯਾਨੀ ਇੱਕ ਤੇ ਮੰਨਦੇ ਕੋ ਨਹੀਂ, ਦੂਜੇ ਕੋ ਟਿਚਕਰਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਤਾਨੇ ਦਿੰਦੇ ਨੇ, ਮਿਹਣੇ ਦਿੰਦੇ ਨੇ, ਤੰਦਾਂ ਕਰਦੇ ਨੇ। ਇਸ ਵੇਲੇ ਮੈਂ ਬੰਦਿਆਂ ਦੀ ਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਸੁਲ੍ਹਾ ਕਰਾਨਾ ਵਾ ਪਿਆ। ਨਤੀਜਾ ਇਹ ਨਿਕਲਿਆ ਵੇ ਥੋੜੇ ਮੰਨਦੇ ਨੇ ਤੇ ਬਹੁਤੇ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਵੀ ਅੱਲਾਹ ਤੇ ਮੰਨਦਾ ਵੇ ਪਰ ਉਹ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਪਏ। ਬੰਦੇ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਬੋਲੋ ਅੱਲਾਹ ਤੇ ਮੰਨਦਾ ਪਰ ਬੰਦੇ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਪਏ। ਇੱਕ ਵਕਤ ऐसे लेकिन कुछ साल 2 साल गुजरे, वही अल्लाह ताला का बंदा कब्रस्तान जाके बह गया। कब्रस्तान जाके जो बैठा, बादशाह का उतों गुजर होया। बादशाह सलामत कहता है ओए अल्लाह दे बंदिया, एक वक्त ऐसा सी तू बाजार च बैठा सा, अज तू इत्थे कब्रस्तान आके बह गया। उथे तू खुदा ताला दी नाल बंदियां दी सुलह कराना था पिया, ते ऐथे की करना मैं पिया? आखिर मैं ऐथे भी बंदियां दी अल्लाह ताला नाल सुलह कराना वा पिया। आखिर नतीजा की निकलिया? आखिर बादशाह सलामत नतीजा ये निकलिया वे कि ऐथे बंदे दे मनदे ने पर अल्लाह नहीं मनदा पिया। उथे बंदे नहीं सा मनदे, अल्लाह मनदा सी। बाजार विच जो मैं बैठा सा, इन्हां बंदियां दी अल्लाह ताला नाल सुलह कराउण वास्ते उदों अल्लाह दे मनदा सी पर बंदे नहीं सन मनदे। ऐथे बंदे मनदे ने पए पर ऐथे अल्लाह नहीं मनदा पिया। वजह ये वे खुदा ताला दी ज़ाते बाबरकात ने तौबा दा दरवाजा मौत तक खोलिया होया। मौत तक, तेरी मौत तक तौबा दा बूहा खुला है। या अय्युहल्लज़ीना आमनू तूबू इलल्लाहि तौबतन नसूहा। ईमान वालियो, अल्लाह ताला दी तरफ तौबा करो और ऐसी तौबा करो कि जिवें तौबा करन दा हक हुंदा है। यानी तौबा नसीहत करने वाली तौबा करो, नसीहत हासिल करने वाली तौबा करो। ते तौबा ए ना तौबा दा वेला नंगाता वे ते हुण ए बंदे दे मनदे ने पे पर तौबा कबूल करने वाला नहीं मनदा पिया। अल्लाह ताला फरमांदा वे जदों मैं इन्हां नूं मनाना सी उदों मन्ने कोई ना, जदों तौबा करनी सी उदों तौबा कीती कोई ना, ते हुण जदों वेखिया ना कब्र च ऐ अज़ाब होना है, हशर विच ऐ अज़ाब हो रहा है, ते ओह हुण तौबा कर दे। लेकिन हुण तौबा करन दा की फायदा वे? ਉਹ ਜਦੋਂ ਵੇਲਾ ਉਹਨਾਂ तौबा ਦਾ ਨੰਗਾਤਾ ਹੈ, जल गया जब खेत बरसा मीं तो फिर किस काम का। आला हजरत रहमतुल्लाह तआला अलैह फरमांदे ने अज वेला वे तौबा कर लवो, अज वेला वे अल्लाह को माफी मंग लवो, अज वेला वे अल्लाह नूं मना लवो, अज वेला वे अल्लाह नूं राजी कर लवो। कल ऐसा ना होवे कबर ते हशर जाके जदों तुसीं मन्ने फिर अल्लाह ना मनिया ते फिर ਉਹ वेला गुजरिया होया की फायदा होवेगा। आला हज़रत फरमाते ने आज ले उनकी पनाह, आज मदद मांगुन से, आज ले उनकी पनाह, आज मदद मांगुन से, आज ले उनकी पनाह, आज मदद मांगुन से, आज ले उनकी
مدد مانگن سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ اے ویلا خدا تعالیٰ دی ذات نے سانو عطا فرمایا اور اے ویلا بھی بڑا مختصر ویلا ہے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا قیامت دا دن ہوے گا اتنے سارے پچھتان گے، گزریا ویلا جدو گزر جائے گا نا انہوں سارے یاد کریں گے، او چنگا ہوندا میں دنیا تے نماز پڑھدا، چنگا ہوندا میں دنیا تے نیکوکار بن جاندا، او ویلے نو سارے یاد کرن گے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا سارے ہی پچھتان گے۔ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ سارے ہی پچھتان گے؟ اتنے تو کئی نمازی بھی ہون گے، روزے دار، متقی، پرہیزگار، تہجد گزار، قاری، صبح و شام دن رات جڑے دین دی خدمت کرتے رہتے ہیں اور صبح و شام امر بالمعروف نہی عن المنکر دا فریضہ سر انجام دینے، سارے اتنے پچھتان گے۔ راتاں نو جاگن والے عبادت الہی وچ راتاں نو گزارن والے، دن روزہ رکھن والے سارے ہی پچھتان گے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں سارے ہی پچھتان گے۔ یا رسول اللہ کیویں؟ اتنے تے نیکوکار بھی ہون گے، بدکار بھی ہون گے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا مجرماں نے اتنے پچھتانا ہی پچھتانا، بدکاراں نے اتنے پچھتانا ہی پچھتانا، جھوٹیاں نے اتنے پچھتانا ہی پچھتانا، جوئے بازاں نے اتنے پچھتانا ہی پچھتانا، شرابیاں نے اتنے پچھتانا ہی پچھتانا ہے، اور ظلم کرنے والیاں نے اتنے پچھتانا ہی پچھتانا ہے، ظالماں نے اور جابراں نے اور ظلم و زیادتی کرنے والیاں نے، حق کھان والیاں نے اور کسے دا حق مارن ساریاں نے اتنے پچھتانا میں۔ تو یا رسول اللہ نیکوکار کس طرح پچھتان گے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا نیکوکار اس واسطے پچھتان گے کہ نیکوکار کہن گے ہاں فجر دا ویلا اسی عبادت الہی وچ گزاریا، ظہر دا ویلا اسی عبادت الہی وچ گزاریا، عصر دا ویلا اسی عبادت الہی وچ گزاریا، مغرب دا، عشاء دا، تہجد دا، جمعہ دا، عید الفطر دا، عید الاضحیٰ دا، چاش دا، اشراق دا اور اوابین، اے ویلے اسی نمازاں دے، نفلی نمازاں ہونیاں، فرضی نمازاں ہون، اسی اے ویلے اللہ دی یاد وچ گزارے نے، عبادت الہی وچ گزارے نے۔ کاش او ویلا جڑا اسی ضائع کر دیتا ہوئے، دنیا اتے بغیر ذکر تو بغیر فکر تو اسی گزار دیتا ہوئے، کاش او ویلا بھی اسی آخرت دے فکر وچ گزار دے تے خدا تعالیٰ دے ذکر وچ گزار دے۔ جے توبہ دے در آویں گا تاں بخشش رب تو پاویں گا، جے توبہ دے در آویں گا تاں بخشش رب تو پاویں گا، بچ دوزخ کولوں جاویں گا، پڑھو لا الہ یا اللہ سانو سارے نو اے کلمہ مردے ویلے بھی نصیب فرما، پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ایتھے جو آیا ٹر جاوے گا، سب دولت مال لوٹاوے گا، پھر مڑ کے کدی نہ آوے گا، پڑھو لا الہ الا اللہ۔ یہ جدو سارے ٹر جانا یہ کوئی شک نہیں، سارے نے جدو ٹر جانا میں تے قبر چ جا کے جدو بندہ دفن ہوئے گا، ایک گل یاد رکھ لو، ماں دا پیار اولاد نال بڑا سچا پیار ہوندا، جھوٹا پیار نہیں، بڑا سچا پیار ہوندا ہے، بڑا پکا پیار ہوندا۔ باپ دا اپنی اولاد نال بڑا پکا پیار تے بڑا سچا پیار ہوندا، بھراواں دا بھراواں نال پیار، بھیناں دا بھرا نال پیار، دھی دا باپ نال، پتر دا باپ نال، چاچیاں بابیاں تایاں سارے رشتہ داراں دا اپنے رشتہ دار دے نال بڑا پکا تے بڑا سچا پیار کرن دا کوئی دعویٰ کردا وے، لیکن بڑے لوگ یار بیلی سجن ساتھی بڑی وفاداری دی یقین دیا نہیں کراندے نے، میں تیرے نال ہاں، میں تیرا بھرا موجود ہاں، میرے ہوندیاں تینوں ٹینشن لیان دی کی ضرورت ہے؟ پریشان نہ ہو، میں جو تیرے کول ہاں، میں جو تیرے کول موجود ہاں، پریشان نہ ہو،
میں کہنا وا کوڑے تو گوڑا سجن ساتھی ہوے، گہرے تو گہرا رشتہ ہوے، کنی دیر تک وفاداری ہوے گی؟ کتوں تک وفاداری ہوے گی؟ جدو میت نو قبر چ دفن کیتا جائے گا، آخر اپنا مٹی دے چا مٹھ پا کے بندہ واپس آ جاتا ہے، لا بھائی ہن تو جان تے تیرا کم جا، تیرے عمل پے نہیں، میری تیرے نال یاری ایتھوں تک سی، وفاداری ایتھوں تک سی، اگوں تو جان تے تیرے عمل تے تیرا خدا جان۔ بس گہرے تو گہرا سجن، گہرے تو گہرا ساتھی، گہرے تو گہرا یار تے وفادار کتوں تک ہے؟ قبر دے اوتے مٹی پان تک۔ صدقے جاواں مدینے دی لج پا، مدینے والے دی لج پالی تو، صدقے جاواں کالی کملی والے دی لج پالی تو، فرمایا میرے امتیا میرا کلمہ پڑھنے والیا اور میرے نال محبت کرنے والیا جتھے سارے چھڑ کے توڑ جان گے، میں اوتھے قبر وچ بھی تیرے کول آواں گا، اوتھے کملے والا آوے گا، اوتھے کملے والا جنہاں نوں پکا یقین ہے کہ ساڈی قبر چ نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف لے آؤਣ گے، ذرا بلند آواز نال، ذرا شوق نال، ذوق نال، جس طرح خدا تعالی نے فرمایا ورفعنا لک ذکرک، میرے محبوبہ میں تیرا ذکر تیرے واسطے بلند کر دیتا ہے۔ ہن اللہ تعالی دی سنت دے اوتے عمل کردے ہوئے ذرا بلند آواز نال تسی بھی ذکر کرو، اوتھے کملے والا، ہجے بھی کئیاں دے منہ بند نے، مل کے بولو ذوق شوق نال، اوتھے کملے والا آوے گا، اوتھے کملی والا گا، سانو کملی ہیٹھ چھپاوے گا، سانو کملی ہیٹھ چھپاوے گا، دکھ سارے آن مٹاوے گا، پڑھو لا محمد الرسول اللہ۔ یہ کلمہ او کلمہ میں جڑا کلمہ اسی پڑھ رہے ہاں، یہ کلمہ او کلمہ میں جڑا 1 لاکھ تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں بھی پڑھیا سی۔ آدم علیہ السلام نے یہ کلمہ پڑھیا، نوح علیہ السلام نے یہ کلمہ پڑھیا، شیس علیہ السلام نے کلمہ پڑھیا، ابراہیم علیہ السلام نے یہ کلمہ پڑھیا۔ کدوں پڑھیا؟ اج اسی تے 1400 سال تو بعد حضور دا کلمہ پڑھنے نا۔ اللہ تعالیٰ دے نبیاں رسولاں پیغمبراں نے روزے ازل دے وچ تے لا مکان دے تے سب تو پہلے حضور دا کلمہ پڑھیا۔ جدو خدا تعالیٰ نے سارے نبیوں کو کٹھیا کر کے فرمایا لا تؤمنون بہ ولا تنصرون، نبیو تواڈے ساریاں تو بعد چ میرا پیارا رسول آ جائے تو صدقے میں سب کچھ پیدا فرمایا وے، تسی او دے اوتے ایمان بھی لے ہونا وے تے او دی مدد بھی کرنی ہے۔ تے نبیوں نے اگوں کی عرض کی تھی قالوا اقررنا، یا اللہ اسی اقرار کرنے ہاں، یعنی اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دا کلمہ روزے ازل دے وچ سارے نبیوں نے پڑھیا۔ کدی ساڈی خوش نصیبی ہے اسی او کلمہ پڑھنے پہ جڑا کلمہ اللہ تعالیٰ دے نبی بھی پڑھتے رہے سن۔ روایات میں چاہتا ہے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالیٰ علیہ اپنی مسند امام احمد بن حنبل سے ایک روایت نقل کرتے ہیں، بڑی سونی تھی، بڑی مزیدار روایت ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام جدوں فجر تو بعد، زہر تو بعد، یا عصر تو بعد، یا مغرب تو بعد، یا عشاء تو بعد درس قرآن ارشاد فرماندے سن، دین اسلام دیاں گلاں صحابہ کرام نوں دسدے سن۔ ایک یہودی لڑکا جتیاں والی تھاں تے آ کے بیٹھ جاندا سی، 1 دن 2 دن 3 دن 4 دن 5 دن بیٹھا ہوندا سی اور حضور دیاں گلاں باتاں بڑی محبت تے بڑے پیار نال سندا ہوندا سی۔ وہ گلاں بھی کڈیاں سونیاں گلاں ہونگیاں جڑیاں وما ینطق عن الہوا دی زبان وچوں نکلدیاں سن۔ من مونے نبی من ٹھار نبی، تیری ذات دیاں کیا باتاں نے، جدو بولے تے منہ وچوں پھل ڈگ دے، تیری بات دیاں کیا باتاں۔ حضور جدو گلاں باتاں ارشاد فرماندے سن تے منہ دے وچوں پھل ڈگدے ہوندے سن۔ او یہودی لڑکا جڑا سی حضور دیاں گلاں باتاں سن کے اور اینا کو او دا دل موم ہو جاندا سی، جدو حضور چلدے سن تے جتیاں سیدھیاں کردا ہوندا، حضور دے جوڑے مبارک سیدھے کردا۔ 1 دن 2 دن 3 دن 4 دن ہفتہ 2 ہفتے گزر گئے، کچھ دنوں تو بعد او یہودی لڑکا نہیں سی آندا، او 2-4 دن نہ آیا، ہفتہ 2 ہفتے نہ آیا۔ حضور دی بارگاہ عرض کیتی یا رسول اللہ، اور یہودی لڑکا بیمار ہو گیا،
حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا چلو وہ پتہ لینا وہ بیمار کرسی کریے. صحابہ کرام نہ لیا. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ لکھ دینے کہ حضور علیہ الصلوۃ والسلام جدو چلے تے چلدیاں چلدیاں یہودی دا مکان جدو آ گیا تے سرانے والے پاسے جا کے حضور علیہ الصلوۃ والسلام جدو جلوہ فروز ہوئے فرمایا برفردار کی حال ہے. وہ یہودی لڑکے نے آخیا اے محمد صلی اللہ علیہ وسلم تسی بہتر سمجھ دو میری کی کیفیت ہے, قریب المرگ روح پرواز ہونے والی ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو میرے محفل چاہتا ہے گلاں باتاں سنتا ہے تے جدوں میں ٹردا سا تو میرے جوڑے سیدھے کردا ہوندا سا, تو میرے جوڑے سیدھے کیتے نے تے میں تینوں کچھ انعام دینا چاہنا وا, میں کچھ تینوں انعام دینا چاہنا, جتیاں سیدھیاں کرن دا میں تینوں کچھ انعام دینا چاہنا وا. وہ کہندا جی تسی کی انعام مینوں دو گے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ادا انعام اے وے کہ تو میرا کلمہ پڑھ کے مسلمان ہو جا. وہ لڑکے نے اپنے پیو وال ویکھیا, پوندا نے پاسے پیو کھلوتا سی, پیو وال ویکھیا کہندا ابا میں تیرا دین رکھاں یا ایدا دین قبول کر لواں؟ انہیں آخیا مینوں کی پوچھنا میں, اپنے ضمیر کولوں پوچھ, اپنے دل دے کولوں فیصلہ کرا. انہی دنوں حضور علیہ الصلوۃ والسلام نے دوجی مرتبہ پھر فرماتا. پھر انہیں دوسری مرتبہ پوچھا کہ میں تیرا دین رکھاں یا ایدا دین قبول کر لواں؟ انہیں پھر آخیا مینوں نہ پوچھ, اپنے دل کولوں فیصلہ کرا, تیرا دل کی کہندا ہے. جدو دوسری مرتبہ انہیں اپنے پیو کو پوچھا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے تیجی مرتبہ پھر فرمایا اے نوجوان میرا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے, میری طرفوں تینوں انعام ملتا ہے, اے میری طرفوں انعام ہے. انہیں تیجی مرتبہ پھر اپنے پیو کو پوچھا اشارے دے نال ابا کی کراں, ایک پاسے تو ہے ایک پاسے اے وے, میں تیرا دین رکھاں یا ایدا دین قبول کر لواں؟ تے یہودی نے آخیا میرے پترا میرا تے پھر فیصلہ یہی آ کہ لوکی دوسرے صحابہ کرام گئے نے یہ قدماں جا کے کلمہ پڑھیا ہوئے, تو کڈا خوش نصیب ہے تینوں گھر کلمہ پڑھانے واسطے آیا ہوا, تینوں گھر کلمہ پڑھانے واسطے آ گیا وے. اس کلمے دے راز نے آرے نے, اس کلمے دے راز نے آرے نے, اس ڈوب دے بیڑے تارے نے, سانو دسیا محمد پیارے نے, پڑھو لا الہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. تے وقت بندے ہوتے سارے ہی آندے نے, جدوں پریشانی دا ویلا آوے صبر کریا کرو, جدو آسانی دا ویلا آوے اللہ تعالیٰ دا شکر کریا کرو. 5 وقت دی نماز تے اپنے بچیاں نو دین والے پاسے جنہ بھی لایا جا سکتا ہے انہی زیادہ تو زیادہ ترغیب دلاؤ. انہاں بچیاں نو قرآن پاک پڑھاؤ, مولانا ارشد قادری صاحب دے ذریعے انہاں نو قرآن پاک دا ترجمہ پڑھاؤ, حدیث پاک دے وچوں کچھ جڑیاں ضروری حدیثاں نے وہ یاد کراؤ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑا میرا امتی میریاں 40 حدیثاں ایسیاں یاد کر لوے جنہ دا تعلق دین دے مسائل دے نال ہے, دین دے مسائل تے لوکاں دی اصلاح دے نال جنہ حدیثاں دا تعلق ہے, اگر کوئی میرا امتی 40 حدیثاں یاد کرے گا تے دوجے مسلمان بھیراں بھراواں تک پہنچائے گا, قیامت والے دن وہ اپنی قبر دے وچوں عالم دین بن کے اٹھایا جائے گا. کتنی فضیلت ہے, کنی فضیلت اور کنی برکت ہے دین دا علم حاصل کرن دی. اے مقام کسے بادشاہ نو, کسے وزیر نو, کسے دنیا دار نو نہیں ملیا. اے مقام کنوں ملیا وے؟ طلباء نو ملیا وے یا علماء نو ملیا وے. اللہ رب العالمین دی ذات بابرکات میرا کیا تہاڈا سنیا اپنی بارگاہ وچ قبول منظور فرمائے. قرآن و حدیث کی روشنی وچ جو میں گلاں باتاں کیتیاں نے اصلاحی اور عملی علمی اعتقادی, اللہ تعالیٰ انہاں گلاں نو یاد رکھ کے انہاں دے اوتے عمل کرنے دی توفیق دے, اور یہ گلاں باتاں صرف اپنے تک ہی نہیں دوسرے مسلمان بھیراں بھراواں تک بھی پہنچان دی توفیق عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اذان ہو رہی ہے, اذان کا وقت ہو گیا. اذان کے بعد میں جماعت ہو رہی ہے, جماعت کے نال ہی حضرت صاحب دعا فرمان دے تے لنگر تقسیم ہوئے گا. تمام اذان لنگر لے کے جائے گے کیونکہ نماز کا ٹائم ہو گیا. نماز پڑھ لیے پھر دعائے خیر ہو گئی. ماشاء اللہ.